السلام علیکم دوستو، کیا حال چال ہے جی؟ آہ بھائی دی ٹٹ گئی جی آہ ہنسلی والی ہڈی۔ تے آہ کسے نے اوہنوں دسیا جی کہ دو اتے اٹاں بنھ کے رکھ لو۔ تے آہ ویکھ لو جی، ہن دو آہ نا اٹاں بنھی پیا۔ ایہدی آہ جیہڑی ہڈی ٹٹی آہ والی۔ تے ہن آہ دو اٹاں بنھ کے نا کپڑے چ تے اوہ رکھ کے پیا وا آرام، بڑے سکون نال تے بڑا خوش آ۔ سن لو ادھر۔ ایہدی وی گل سن لو۔ ہاں۔ بڑا کہندا بہاولپور آپریشن کرا لو اس کنجر دا۔ اچھا۔ اس توں بعد ایہہ کہندا وی ہتھ ایتھے رکھو، وی ہڈی آہ ٹٹی ہیگی آ، جدوں ایتھے ہتھ آندا اوہ نالے تانہہ چکیج کے تانہہ چلے جاندی۔ ایہہ ہن اٹاں بنھی کھڑا جی تے کہندا ایہدے نال آرام آ جانا۔ بنھ کے ایہہ صرف ایہہ آ وی وزن لاہ کے جتھے ٹٹی آ اوتھے بہہ جائے گی۔ زبردست جی۔ بھائی تسی دسو کی کہندے ایہدے بارے خیال؟ انشاءاللہ ہو جائے گا صحیح۔ صحیح۔ اس ہفتے چ انشاءاللہ صحیح ہو جائے گا۔ صحیح ہو گیا۔ تے تسی بھائی نا ادھر باہر نوں نکلو نا، ماڑا جھاکو۔ انشاءاللہ، انشاءاللہ اس ہفتے انشاءاللہ صحیح ہو جائے گا۔ صحیح، صحیح۔ آہ ہن اٹاں۔ جیہڑی توں گل کہندا نا۔ آہ ویکھ لو جی۔ مار کے دیکھ لو۔ آہ پیا، اٹاں اتے رکھ۔ نہیں تے دکھائیے دوبارہ۔ اٹاں کدوں چک دتیاں؟ اٹاں بھائی آہ 10 منٹ رکھنیاں بس۔ صرف 10 منٹ رکھنیاں 2 گھنٹیاں بعد۔ اچھا، 10 منٹ رکھنیاں 2 گھنٹیاں بعد، 2 گھنٹیاں توں بعد فیر لاہ لینیاں۔ ہاں جی۔ فیر 10 منٹ بعد۔ فیر 10 منٹ رکھنیاں۔ او بھائی دے کبوتر، بھائی صاحب نوں کبوتراں دا پچھ انٹرویو۔ چلو ٹھیک ہو گیا۔ ایہہ فٹ بال کھیلدا پیا سی؟ ہاں جی۔ تے فیر فٹ بال نال فیر کی ہویا؟ اچھا۔ مڑ کے یعنی کہ قبرستان چ کھیڈدے سیگے۔ اچھا۔ فٹ بال رڑھیا آن تے ایویں ہویا جیویں کوئی دھکا وجیا ہوندا ہے۔ میرا موڈھا جا کے تھلے وجیا ہیگا تے بس۔ نہیں، فٹ بال رڑھیا آندا سی، توں کک مارن لگا سی؟ گول کیپر پھڑن لگا سی، پھڑن لگا سی گول کیپر۔ اچھا، تے توں سلپ ہو گیا؟ ہاں، میرا موڈھا جا کے تھلے وجیا تے نالے ٹٹ کے تھاں۔ تے تینوں وقتی کی محسوس ہویا اوتھے؟ وقتی کی محسوس ہونا، میں اوسے ویلے ہی پیریں ہتھ لا کے دیکھیا، میں کہیا کم پے گیا۔ صحیح، صحیح۔ صحیح۔ حاجی دا وی انٹرویو لینا۔ میں تیرے۔